پیارے بھائیوں، دوستوں، بزرگوں، جس طرح کے ہر ساتھی جانتا ہے کہ ربیع الاول دا مہینہ جاری و ساری ہے، اس مہینے دے اندر اللہ دے پیغمبر دی پیدائش پاک ہوئی ہے، اور اس ہی مہینے اندر اللہ دے پیغمبر اس دنیا تو کچھ فرما گئے۔ بھائیو، اللہ پاک نے توڑے تے بڑا بڑا احسان کیتا ہے، توڑوں بڑی بڑی ایک نعمت نہ نوالے آئے۔ تسی کہو کہ نعمتاں تے اللہ دیاں بڑیاں نے، اللہ دا قرآن بھی کہیں دے وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا، اگر کوئی بندہ اللہ دیاں نعمتاں نو گننا چاہے تے گن نہیں سکتا۔ او اللہ پاک نے تینوں اکھاں نعمت دتیاں نے، اللہ پاک نے تینوں ہاتھ نعمت دیتے نے، پیر نعمت دیتے نے، حتیٰ کہ اللہ پاک نے تیرے 360 جوڑ بنائے نے انسانا، اللہ پاک نے بطور نعمت تینوں عطا فرمائے نے۔ جڑا بندہ کہند رکھو، جڑا بندہ کہند ہے نا میرے کل کچھ نہیں، میں بڑا کنگالا، میں غریبا، او میرے ویلے ویکے تو میں گل سمجھانا، آپ 5 لاکھ روپیہ میرے کو لوے، ایک لات کٹ کے میں نے دے دے۔ کیوں استاد جی؟ 5 لاکھ میں دینا، ایک لات لا کے میں نے دے دے، اکھاں کٹ کے ایک کا کٹ کے میں نے دے دے۔ کہا گا مولانا جنہی اکھاں کوئی نہیں، بنائی کوئی نہیں، کہا گا میرا کاکھ نہ روے، اللہ میں نے تو اکھاں تا فرما دے۔ اے اللہ پاک نے تیرا وجود تینوں مفت تا فرمایا ہے۔ توجہ تیانل بیٹھیں گے، انشاءاللہ بات سمجھ اندر آئے گی۔ اگر ادھر ادھر خیال رہا تو پھر گل ہوئیے تو شروع ترد کر جاواں۔ جے قدرت والوں دے ایک اکھ ہو جاوے کانین، اکٹھی ہو کے آ جائے پیران دی بانین، تے دنیا دے ولیان دا لگ جاوے میلان، گرو گٹ ہوون ہر گر دا چیلا، پھر زور لگاوے اکیلا اکیلا نہ بن سکے گا ایک اکھ دا ڈیلا، جے نکلی ڈلا کوئی بناوی لوے گا، اندے وچوں کچھ نہ نظری پوے گا، بناون والا پھر اس دی قیمت لوے گا، او تو احسان او دے دا کی مل پایا، جن تینوں سب کچھ محت وچ عطایا۔ جدوں آریاں آیاں جگاں دے پیر دیاں، جدوں آریاں آیاں امام اعظم دیاں، جدوں آریاں آیاں خطیب الانبیاء دیاں، جدوں آریاں آیاں امام المتقین دیاں، جدوں آریاں آیاں امامنا فی الدنیا دیاں، امامنا فی الاخر دیاں، امامنا فی الجنہ دیاں، ادھوں اللہ پاک نے آسمان تو قرآن اتار تو جو آسمان تو قرآن اتار دیتا ہے، اور فرمایا کیے، فرمایا لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ، میں مومنہ اتے بڑا بڑا احسان کیتا ہے۔ اللہ سنیا احسان تا تیرے بڑے نے، پر آ میرے ویر 5 کسی دے پوچھنا چاہ رہنے، یہ تے کیڑے ساندہ تذکرہ کرنا چاہ رہے ہو۔ اللہ پاک فرمان دینے فرمایا لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ، میں مومنہ اتے احسان کیتا ہے، اِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ، انہاں دیاں جاناں دے وچوں ایک ایسا نبی بھیج دیتا ہے، یَتْلُو عَلَيْهِمْ آیَاتِهِ،
او نبی دیاں شاناں کی نے میرے قرآن دیاں ایتاں پڑھ پڑھ کے سناندہ وَيُزَكِّيهِمْ تے بُدھا دی نجاستوں پاک کرتا ہے وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ تے کتاب و حکمت دے درس دیندہ ہے وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ میرے نبی دے آن تو پہلا ایک کھلم کھلی گمرائی اندر سانا اللہ پاک نے اپنے پاک پیغمبر نو بھیج کے اس امت احسان کیتا ہے نعمتاں عطا فرما دتیاں نے اللہ دا قرآن کہندا ہے وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا اگر کوئی بندہ اللہ دیاں نعمتاں نو گننا چاہے تے گن نہیں سکتا نام بے شمار اللہ دیاں نعمتاں نے تے مولانا قرآن دا ترجمہ کر دیاں اللہ دیاں نعمتاں گن دیاں کہندے نے او کرے کنک چھولے کھان نو کرے امب نالے جام نو انگور دل پر چان نو ریشم کا پان ہنڈان نو میں کس تو ہومان سرخروم سبحانہو سبحان شانہ تیریاں سبحان شانہ تیریاں جی میں کاٹھ سونے پیریاں حربوز آندیاں ٹیریاں کرے رتا دوانا لال سوم سبحانہو اگے مولانا بڑی پیاری گل کر دینے او زمینداروں کے اور کرنا بڑی پیاری گل کر دینے او کرے مجاں گاواں کر دیاں دودھان دے پانڈے پر دیاں وچ 12 ہرنیاں چر دیاں کئی جم دیاں کئی مر دیاں اور ڈنگر ہزاراں سو بسو سبحانہو او تارے آندے بلد نے چراغ تیرے واسطے میوے آندے پکے ہوئے باغ تیرے واسطے اوے امب تیرے واسطے انار تیرے واسطے کلا ہری چھال دا پیار تیرے واسطے او دس کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے آمنہ دے لال جہار سول تیرے واسطے او کروڑا نالوں چنگائی احسان کردگار دان پھر اندہ بندیا تو شکر نہیں گزارتا جناب موسیٰ علیہ السلام تو رات اندر پڑھ دینے آخیر زمانے چین ایک ایسا نبی آئے گا جن دی امت نیکی درادہ کرے گی نیکی مل جائے گی اگر نیکی کرنی نصیب ہو گئی ایک دے بدلے 10 نیکیاں مل جان گیا حضرت موسیٰ علیہ السلام کہندے نے اللہ سونے آم اے امت مینوں دے دے اللہ پاک فرماندے نے او نہیں میرے نبی موسیٰ پیغمبر نہیں اے میں امت آفتے آخری پیغمبر حضرت محمد واسطے رکھیے صلی اللہ علیہ وسلم ادھر حضرت عیسیٰ علیہ السلام بنی اسرائیلیاں نو اکٹھا کر لیندے نے تے کہندے کینے یا بنی اسرائیل انی رسول اللہ علیکم جمیعا مصدق لما بین یدی من التورات او لوگو مینوں تا اللہ پاک نے بھیجے آئی تائیں جا جا کے لوگانوں خوش خبر